جنہ دے بوئے دا پردار عباس آئی ہوئی شام اچ راہ منگ دیا رہی ہیں بی بی آدھی راہ دیو کلی نا ومن نال اصغر دی ماں صحابہ دی وجہ تو اہل بیت تو نفرت نہ کری صحابہ بھی پاک نبی دے اہل بیت بھی پاک نبی دے اور شیعہ نہیں جڑا صحابہ دا احترام نہ کرے لیکن فرق محسوس کیتا کر شاہ جی جدو دین تی اوکھی بنی ہے 28 رجب آئی ادرات دا ویلا ہوا صحابہ دیاں دھیاں سدیاں رہیاں علی دیاں دھیاں رو دیاں ٹر بی بی آدھی نانا وسی مدینہ وہ دھیاں ٹریاں ہوئے جی بسم اللہ کرو دعا منگیا کرو شلہ بھینا دے سامنے بھرا نہ روئے ممبر گوائے جدالی دی دھی اپنے حجرے چ ٹر کے دروازہ ڈیوٹی تے آ کے تھک کے مٹی تے بہ گئے